ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن
الرحمن الرحيم واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. قال النبي صلى الله عليه وسلم المسلم أخو المسلم ہر قسم کی حمد و ثنا اس خالق کائنات اللہ اکبر الحاکمین واسطے، درود و سلام سید الاولین والآخرین امام اعظم امام دین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم کی ذات اقدس و اکبر و اعلیٰ اور بالا واسطہ. دوستوں اور عزیز ساتھی، سماعت فرمانے والی باپردہ اسلامی ماں و بہن، اس مالک کا بے حد شکر گزار ہاں جس نے مینوں تمہانوں اس مقام تے مل بیٹھن کا موقع فراہم فرمایا. اللہ والو، انسان اللہ رب العزت کی اشرف المخلوقات ہے. انسان کو اللہ نے خلق تو بے یدیا اپنے ہاتھ کے نال بنایا، اور انسان واسطے اللہ رب العزت نے دوسری مخلوقات کو پیدا فرمایا. جنت جہنم کا سارے سامنے صبر طرز آگاہی فرمائی. پر دنیا کے جدو انسان محبوس ہوئے، دنیا کے اندر انسان زمین تے زندگی بسر کرتا ہے، انسان کو ملتا ہے. جنس کے نال بڑی محبت ہوتی. جانور چھپائے جس جنس کے ہون گے اپنی جنس کے نال مل کے پھرتے ہیں. گاواں مجھاں چاردیاں نے بولاں دے بول اکٹھے لگے پھرتے. میں نزدیک تو سمجھاؤں، اے گلیاں بازار کتے لگے پھرتے ہیں، جنس کتیاں دی آپس دے اندر کٹھی پھرتی. انہاں نوں آپس دے اندر کوئی ڈر نہیں ہوتا، آپس دے اندر کسی قسم کا کوئی شک نہیں ہوتا. انسان ہے، انسان کو ڈر لگتا ہے. ایک وقت ہوتا سی کہ انسان تے اعتماد کرتا سی، بندہ بندے نال راز دیاں گلاں کرتا سی، دکھ سکھ بول لیتا سی. مجلس نہ جانے ایسیاں گلاں ہو جاندیاں سن جنہاں نوں انسان نہ چاہندیاں بیان کر دیندا ہے. پر وہ گلاں وہ باتاں تکلیف دہ نہیں سی ہوندی. لوگ انہاں تے پردہ پا دے سن، مٹی پا دے سن، آپس کی محبت نو قائم کرن واسطے، رکھن واسطے، اس تعلق نو جوڑن واسطے چھوٹیاں چھوٹیاں گلاں اگنور کرتے سن، پشے پشت پہ کرتے.
کہ بندہ دل کی گل بھی کسی کو دسن واسطے 100 بار پہلے سوچتا ہے، یار یہ گل میں کراں گا، پتہ نہیں گل کا لہجہ کی ہوئے گا، گل کا انداز کی ہوئے گا، گل کا رویہ کی ہوئے گا، گل کا جواب کی آئے گا۔ انسان جس انسان تے اعتماد کر کے بھائی سمجھ کے دوست یار سمجھ کے بندہ دل راز دیا گلاں کرتا سی، اج وہ محبت ختم ہوتی نظر انہوں کی ایک وجہ ہے، اسلام نے 2 حقوق بیان فرمائے ہیں۔ سارے اوپر کنے حقوق واجب ہیں؟ وہ بولو کنے؟ 2۔ ایک اللہ کے حقوق نے تے دوجے حقوق العباد، بندیاں کے حقوق۔ اسی جدوں بندیاں کے حقوق تو غافل ہوئے ہیں، بندیاں کے حقوق تو دور ہوئے ہیں، انسان اپنی انسانیت کھو بیٹھا ہے۔ میں عرض کیتا سی کہ میں آئندہ جمعے دساں گا کیا یہ انسانیت ہے۔ اسے حوالے نال چند گزارشات کرن کا ارادہ ہے کہ انسان کدوں انسان بنتا ہے، لوگ کینوں انسان سمجھ کے اعتماد کرتے ہیں، اور کرنا سنا۔ انسان وہ ہوتا ہے جس تو بھائی کو تکلیف نہ ہو، باپ کو تکلیف نہ ہو، ہمسایاں کو تکلیف نہ ہو۔ انسان وہ ہوتا ہے جس کو معاشرے کے جانوروں کو بھی تکلیف نہ ہوئے، اور جس کو سگی ماں تکلیف چ ہوئے، اور جس کو دی بیوی تکلیف چ ہوئے، اور جس کو دے بچے تکلیف چ ہون، وہ کیا انسان ہے؟ وہ انسان کہلان دے قابل ہے؟ معاشرہ کے سمت جا رہے ہیں۔ چند دن پہلے دی خبر ہے کہ ایک لڑکے نے نکاح کیتا، ایک لڑکی دے نال نکاح ہو گیا ہے، عقد ہو گیا ہے۔ نکاح تو بعد انہیں اپنے 11 بیلیاں نو بلا لیا ہے، محفل پھک گئی، اپنی بیوی نو کہتا ہے انہاں دے سامنے ناچ کے دکھا۔ اس گل دے اوپر وہ دے اظہار تے بیوی دے انکار تے گل اس نوبت تے پہنچی، یہ شادی شدہ جوڑا 2 لاکھ ہو گیا۔ انہیں اس بیوی کے بال سر کو اتار دیتے۔ وجہ کیا ہے؟ یہ انسانیت ہے؟ انہوں انسان آکھا، وہ انہوں بندہ آکھا، انہوں اشرف المخلوقات تے بے شمار کرا، یہ انسانیت نہیں، یہ درندہ انسان دے لبادے دے اندر ہے، جتھے انسان کو اللہ نے فرمایا ہے نا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ او انسان تینوں سب تو اعلیٰ بنایا ہے، تینوں سب تو سونا بنایا ہے، تینوں تے بڑے چاواں نال بنایا ہے۔ اسی کلام دے اندر میرے مالک نے تصویر دا دوسرا رخ دکھایا ہے۔ اللہ فرما رہے ہیں اولئک کل انعام بل ہم اضل۔ اے انسان انسانیت دے دائرے چوں نکل جائے، اے جانور نہیں، جانوراں تو بدتر ہے، اے کتا نہیں، کتے تو زیادہ بدتر ہے، اے پیڑیا نہیں، پیڑیے تو زیادہ بدتر ہے، اے درندہ نہیں، درندے تو زیادہ بدتر ہے۔ اور کر دے جانا انسان انسانیت دے اندر رہنا چاہیے۔ کی خوبیاں نے، کی خامیاں نے، پہلی خامی تے دور کرے آجے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے مسلمان ہوئے، انسان ہوئے، کلمہ کو ہوئے، کلمہ پڑھوانا ہوئے، میرا امتی میرا کلمہ پڑھ کے اس زبان تو جھوٹ نہیں بولتا۔ نبی پاک فرماندے نے مسلمان زانی ہو سکتا ہے،
چھڑ دینے. وہ دسو جس بندے نو رب جھوٹا لکھ دے او دی کیا انسانیت ہے؟ او کادا انسان ہے؟ او دا تے بیڑا ڈاواں ڈول نظر آ رہے ہیں. جھوٹ تو باز آ جاؤ، جھوٹ نہ بولیا کرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ جھوٹ بولدا ہے اللہ اس بندے دی نیکیاں ختم کر دیندے نے. جھوٹ بولن والا بندہ کدی فلاح نہیں پا سکتا. جھوٹ بولن والا بندہ کدی کامیاب نہیں ہو سکتا. ایک واقعہ اختصار نال سناواں. جناب عبداللہ بن کعب رضی اللہ تعالی عنہ اپنے باپ کعب بن مالک رضی اللہ تعالی عنہ دے کول بیٹھے نے. بیٹے نو باپ کہندا ہے بیٹا میں تینوں دساں میری توبہ کیویں قبول ہوئی ہے. دسو بابا جی کیویں اللہ نے تہاڈی توبہ نو قبول فرمایا ہے؟ کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کردے نے جنگے تبوک دا موقع سی. نبی پاک نے اعلان کر دیتا مدینے دی فصل کھجور دی پکی ہوئی سی. جدوں کھجور دی فصل تیار سی ادوں میرے نبی نے جنگے تبوک دا اعلان کیتا. نبی دے صحابہ تیاری کر رہے. بیٹا میرے دے جڑے او دن آئے نے اس تو پہلا کدی اتنے اچھے دن نہیں آئے. دو سواریاں میرے کول، رزق دیاں فراوانیاں میرے کول. میں کیا صبح تیاری کراں گا، صبح کہنا شام تیاری کراں گا. حتیٰ کہ قافلہ نکلن دا دن آ گیا ہے. میں کیا قافلہ نکل گیا ہے، دو سواریاں میرے کول نے. میں انہاں تو بعد نکل کے انہاں نال شامل ہو جاواں گا. گل اختصار نال سمجھاواں. قافلہ نکل گیا. نبی پاک چنگے تبوک جاندیاں ایک مقام تے پڑاؤ ڈالے ہے. نبی پاک نے صحابہ تے نظراں دوڑائیاں نے. فرمایا کعب بن مالک نظر نہیں ہوندا. صحابی کہندے نے سونےو کعب بن مالک تے متکبر بندہ ہے، مال دے اندر آ کے انہیں تکبر کر لیا ہے. معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے سونےو اے گل نہیں ہے. میں کعب نو قریب تو کے ویکھیا ہے. کعب تے بڑا رب والا بندہ ہے، پتہ نہیں کوئی ایسا عذر ہویا ہوئے گا کعب اس قافلے تو پیچھے رہ گیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم جنگ تو حتیٰ کہ واپس آ گئے. جناب کعب فرماندے نے مینوں پتہ چل گیا ہے نبی پاک واپس آ رہے نے. جدوں میں مدینے چ لگا پھرنا وا مدینے چ یا مینوں منافق نظر آندے نے یا مدینے چ مینوں معذور انسان نظر آندے نے. کہندے نے جدوں میں منافقاں نو ویکھنا میرے دل چوں آواز نکلدی ہے کعب منافق بھی مدینے چ تو بھی مدینے چ ایک ہی سوچ دے ہون گے. آخرا کے حتیٰ کہ 80 دے قریب منافق مدینے دے اندر اس جنگ تو پیچھے رہ گئے. نبی پاک آئے، انہاں نے اپنے جھوٹے عذر نبی پاک دے سامنے رکھے. جناب کعب بن مالک بھی آ گئے. فرمایا سونےو گل لے وے سوچیا بڑا ہے سمجھیا بڑا ہے عذر بڑے تراشے نے. سونےو تسی اس گل نو بھی سمجھ دے ہو کعب بن مالک جتنا اچھا واقعہ بنا کے بیان کر سکتا ہے تواڈے صحابہ چوں کوئی بھی بیان نہیں کر سکتا. پر سونےو گل سچی ہے وے سستی ہو گئی ہے. میں تانوں جھوٹ بولاں گا انہیں رب آسمان تو وحی نازل کر کے سارا کچھ پاس ہو جائے گا. نبی پاک فرماندے نے کعب اٹھ کھڑا ہو چلا جا ان رب دا تے تیرا معاملہ ہو گیا ہے. گل ہور اختصار کراں. جناب کعب اپنے گھر رہندے 40 دن گزرے نے. نبی پاک دا اعلان آیا ہے کعب اپنی بیوی تو جدا ہو جا. سونےو بیوی کو طلاق دے دیاں؟ نہیں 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 بیوی تو علیحدہ ہو جا. جناب کعب فرماندے نے نبی پاک مسجد چ بیٹھے ہوندے میں اس سمت جا کے بیندا جدھروں میرے تے نبی پاک دی نظر مبارک پہ جائے. پر نبی پاک چہرہ مبارک
میرے ول نہ ویندے جدوں میں نماز پڑھدا ادوں نبی پاک نظراں میرے ول کر لیندے اور کرنا ذرا کہندے نے 40 دن گزرن تو بعد میرا ایک بھائی کزن چچا زاد بھائی ہے تے بڑا گہرا دوست ہے ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ میں انہاں دے باغ دی دیوار پھلان کے انہاں کول گیا میں سلام کرنا وا وہ جواب نہیں دیندے میں حال حوال پوچھنا وا وہ جواب نہیں دیندے میں دل دا بڑاس کرنا وا وہ میری گلاں ول کانی نہیں کردے میں مجبور ہو کے دکھیا ہو کے اتھوں واپس آ گیا جدوں واپس آیا ایک کتبی بازار چ لگا پھردا ہے کہندا کعب نو ملنا ہے وہ کعب نال ملاقات کرا دیو لوگاں نے کہا او جیڑا جا رہے ہی او کعب بن مالک جا رہے ہیں ایک کتبی شام چو آیا شام دے بادشاہ نے کہا ہے ماں کعب ماڈے کول آ جا تو ساڈے دین تے آ جا اسی بادشاہ چو تینوں حصہ دے دیاں گے 50 دن گزر گئے نے جناب کعب نے نظراں آسماناں ول کیتیاں نے سونیا مالکا ہن تے ڈاکے ایمان تے پیر نہ کہنے جھوٹ نہیں بولیا ایک جھوٹ دی اتنی پی کٹی ہے پر جھوٹ نہیں بولیا کعب بن مالک رضی اللہ تعالیٰ عنہ 50 دنوں تو بعد نبی پاک نے کعب نو بلایا ہے کعب اس طرح مسجد سے داخل ہو رہے نے نبی پاک کھڑے ہو گئے کھڑیاں ہو کے کعب نو سینے نہ لا لے ہیں دوستو بھائیو عرض کرنے دا مقصد ہے ایک جھوٹ 50 دن نبی پاک تو دور نہیں سی رکھ سکدا اگر جھوٹ بول لیندے نبی پاک تو دوری نہ ہوندی اگر جھوٹ بول لیندے نبی پاک دی ناراضگی نہ ہوندی پر کعب بن مالک ایسے اچھے انسان نے کلمہ پڑھن تو بعد انسانیت دا لبادہ اوڑھ لے ہے ایسے انسان بڑے نے سچے تے پکے فرمایا دنیا برداشت نے پر عذر بہانے تے جھوٹ نہیں برداشت اور کر دے جانا گلاں تے بہت سے آدھا نے پر میں اشاریاں نال سمجھانا چاہنا میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے مسلمان جیڑا بندہ ہے جیڑا انسان ہے او وعدہ خلاف نہیں ہوندا رب دا قرآن کہندا ہے ان العہد کان مسئولا وہ بے شک تواڈے کولوں پوچھیا جائے گا کاتا وعدیاں دے متعلق سوال کیتا جائے گا اج اسی وعدہ کرنے وعدہ خلافی کرنے پھر وعدہ کرنے پھر وعدہ خلافی کرنے پھر وعدہ کرنے پھر وعدہ خلافی کرنے جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے میرا امیر معاویہ امیر المومنین خلیفۃ المسلمین فاتح اسلام مکاتب وحی امیر معاویہ میرے پیغمبر دا برادر نسبت ہے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ میرے امیر معاویہ دے بارے زبانہ دراز کرنے والے امیر معاویہ دا حیا کرنا چاہیے جناب امیر معاویہ نے اس طرح اپنی ایک شام یا فلسطین دی حدود معاہدہ کر لیا ہے اجے معاہدے دا وقت قریب آیا ہے ادھر صحابہ تیار ہو گئے سپاہی تیار ہو گئے کہ جدو وعدہ پورا ہوئے گا اسی حملہ کر دیاں گے جدو حملہ کران گے فتح ہو جائے گی قافلہ روانہ ہون لگا ادھروں ایک سیمت کو سواری دوڑاندہ آ رہے ہیں نالے کہہ رہے امیر معاویہ وعدہ خلافی نہ کر امیر معاویہ وعدے دی پاسداری کر ایک بندہ سامنے آیا جناب حاکم بن عامر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو امیر معاویہ دے سامنے آئے نے صحابی رسول نے کہندے نے معاویہ نبی پاک نے فرمایا سی مسلمان انسان ہوئے جیڑا وعدے دی پاسداری کرے وعدہ خلافی نہ کرے امیر معاویہ نے فوجاں روک لیاں نے دوستو بھائیو عزیز ساتھیو وعدہ کتنا ضروری ہے ایک بندہ نکلیا
कहता पैसे ते है ने मैं तेनू 1000 दिनार दे देना, सामन लिया अपना, सामन दे मैनू अपना। बंदा कहता मैनू इत्थे कोई नहीं जानदा, मेरा तेरा सामन साडा अल्लाह है, पर एक वादा है मैं इस वादे तो नहीं फिरांगा, इस वादे ते पैसे तेरे कोल पहुंचा देंगा। बंदा नहर दे किनारे उस पासे आ गया, कोई कश्ती ना आई, सारा दिन तो शामां पै चलियां ने, कश्ती कोई ना आई। बंदा उस सिमत ना आ सकिया, कहता मालिका तेनू सामन बनाया है, वादा कीता है उस बंदे नाल, की सोचेगा वादा खिलाफी हो जाएगी। देखो जिन्होंने वादे की पासदारी हुंदी है, एक लकड़ी कोल पई है, उन्हें लकड़ी नू उठाया, उस लकड़ी दे अंदर सुराख कीता, 1000 दिनार उहदे अंदर बंद कीता। लकड़ी रब दे हवाले कर दिया, रब दा नाम लेते दरिया च पा दी है। लकड़ी तैरती तैरती उस किनारे जा पहुंची, वो बंदा उस सिमत बैठा है, वो सोच रहा होगा भी मौलवी अल्लाह अल्लाह करके 1000 दिनार काबू कर गया है। पर दोस्तों भाइयों उन्हें लकड़ी आउंदियां वेखी, कहता चलो लकड़ी घर ले जाने, लकड़ी मोटे ते रखदा ते घर ले जांदा। जदों घर जा लकड़ी सुट्टी है, कुहाड़ा मार के नू दो टुकड़े करन लगा, कुहाड़ा मारदा ते दिनार वेड़े च खिलड़ जांदे ने। इन्ने कै दिनार उठाए, अगले दिन वो बंदा भी पैसे लेके पहुंच गया, उन्हें 1000 दिनार दे हाथ फड़ाया। जदों 1000 दिनार फड़ाया, ये कहता वो बंदे दस कल तू कोई पैसे भेजे ने कि नहीं भेजे? उन्हें क्या पैसे भी भेजे ने, नाल पर्ची भी भेजी सी कि पाइया लेट हो गया कश्ती की वजह तो, सारा दिन इस किनारे बैठा रहा, बेड़ी ते कश्ती नहीं आई, जिहदी वजह तो वादा खिलाफी हो गई है। अगर ये लकड़ी तेनू मिल जाए, साडा सामन अल्लाह है, साडा वादा पूरा हो जाएगा। आज मैं आया, हो सकता है तेनू लकड़ी मिली ना मिली। वो कहता जेड़ा तू वादा करके गया से, तू वादे की पासदारी करता रहे, मेरे मालक के सामने वो वादा तेरा पूरा कर दिता है। दोस्तों भाइयों इंसान वो हुंदा है जेड़ा वादा करके वादे ते पूरा उतरे। असी वादा करने फिर वादा खिलाफी करने, जिहदी वजह तो रिश्ते अलग हो गए, जिहदी वजह तो ताल्लुकात खत्म हो गए, जिहदी वजह तो इकबाद जैसा अनमोल भरोसा इंसान तो उठ गया है। आओ दोस्तों भाइयों मेरे ते तुहाडे पीरो मुर्शद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सही मुस्लिम की रवायत है, जनाब इमाम अबी हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु दे रावी ने नबी पाक फरमाते ने, जब नबी पाक ने खामियां बयान कीतियां ने कि मुसलमान नाल ऐसा ताल्लुक नहीं रखदा, मुसलमान इंसान दे नाल ऐसियां ज़्यादतियां नहीं करदा। ओदे अंदर पहली ज़्यादती बदगुमानी है, जो पिछले जुमे में बयान कर चुके हैं। दूसरी गल नबी पाक ने फरमाया मुसलमान जसूस नहीं हुंदा, मुसलमान जसूसी नहीं करदा। इंसान होए जो किसी दी टोच ना लगे, इंसान होए जो किसी दी खामियां तलाश ना करे। अज वेख लो इस जसूसी ने साडे रिश्ते तबाह बर्बाद कर दिते ने। जसूसी करने वाले बंदे ऐवें कोई काम भी नहीं हुंदा, कोई बात भी नहीं हुंदी, ते बंदा किसी दे सफेद कपड़े, किसी दी नमाज़ां तहज्जुद गुजारी मत्थे ते मेहराब वेख के पीछे लग जाते। इनू मैं जिहड़े नंगियां करना है, इनू मैं विच मैदान खिलारना है, इनू मैं बिस्त करवाना है, एदी मैं चुतराहट खत्म करवानी है। अल्लाह दे बंदे इस्तान अल्लाह दिंदा जे अल्लाह इज्जत ना खत्म करे, दुनिया ते कोई भी खत्म नहीं कर सकदा। ये जसूसी करने वाला बंदा नबी पाक ने फरमाया जहन्नम दे घड़ियां दे अंदर होएगा। जेड़ा बंदा किसी दी जसूसी करदा है, एवें जसूसी, ये जसूसी ना करया करो। ए मावा पैना पै के गल्लां कर, तेनू इस गल दा पता है? नहीं मैनू नहीं पता। फिर वो अगली गल दस के अगे जाके भी तेनू इस गल दा पता है? नहीं पता। ए गल फड़, फिर पूरे महल्ले च गल फैल जाती है। हुण जरा तरक्की का दौर है और बंदियां दा भी काम है, एक गल लभ जाए
تے دوجے نو تیجے نو پورے بازار چ پوری گلی چ پورے محلے چ پوری برادری چ پورے رشتے داراں چ جتنی دیر تک اسی کسے دے نقص نو کسے دے عیب نو کسے دی برائی نو کسے دے گناہ نو اس طرح چھاننی نہ لا دئیے چھج نہ لا دئیے پکھے اگے نہ رکھ کے اڑا دئیے اسی اپنا فریضہ عین سمجھنے ہیں کسے دی بدگوئی کرنا کسے دی جاسوسی کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں انسان مسلمان بندہ کسی دی جاسوسی نہیں کرتا تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا ہے مسلمان نال حسد نہیں کرتا مسلمان نال حسد نہیں کرتا اے حسد دی وجہ تو پہلے ایک نمبر تے بندے جدا ہوئے نے پہلے نمبر تے حسد دی وجہ تو رب دے سامنے ایک ذلیل ہو گیا ہے بڑا پرہیزگار ذلیل ہو گیا ہے وجہ کی اللہ نے فرمایا ابلیس نو کر سجدہ آدم نو ایک کہندا ہے مٹی تو بنیا ہے میں اگ تو بنیا حسد کیتا سو تباہ ہو گیا ہے قیامت تک تو دوبارے آ گیا ہے دوسرا حسد جناب آدم علیہ السلام نے بیٹے پہ کیتا ہے حسد ہویا تے قتل ہو گیا ہے حسد دی وجہ تو قتل ہو گیا ہے نبی پاک نے فرمایا ہے کہ قیامت دی صبح تک جڑے بندے قتل ہوندے رہن گے اس آدم دے بیٹے نو دے چو ادا گناہ ملتا رہے گا کیونکہ پہلا قتل انہیں زمین تے کیتا ہے کس وجہ تو کیتا ہے حسد دی وجہ تو کیتا ہے نبی پاک فرماندے نے حسد بندے دی نیکیاں نو اچ کھا جاندا ہے جویں جنگل چ لگی اگ جنگل نو ختم کر دیندی ہے خشک تے سکیاں لکڑاں جویں اگ کھا جاندی ہے حسد جب بندے دیاں نیکیاں کھا جاندا ہے حسد نہ کریا کرو حسد کرنے والے اور نبی دے بھائی کیوں نہ ہون حسد کرنے والے نبی دے بیٹے کیوں نہ ہون حسد کرنے والے نبی دے پوتے کیوں نہ ہون حسد کرنے والے نبی دے پڑپوتے کیوں نہ ہون نبی یوسف دے بھائی نے یعقوب دے بیٹے نے علیہ السلام حسد ہو گیا یوسف دے نال کتے سٹیا یوسف نو خون دے اندر اللہ فرماتے نے میرے یوسف پریشان نہ ہو غم زدہ نہ ہو انہاں تیرے نال حسد کر کے تینو خون چ سٹیا ہے انہاں جنانی نہ سٹیا ہے اسی تینو اتنا اونچا بٹھا دیواں گے حسد کرنے والے اج آ گئے نے دربار یوسف دے اندر کاسا چکی پھردے نے کاسا اٹھائی پھردے نے فقیر بنے پھردے نے قحط سالیاں دے اندر آ گئے نے بھوک مسلط ہو گئی ہے جڑے حسد کر رہے نے اور جدوں گئے سن یوسف کو لے کے وہ دو جسم چ توانائیاں سن وہ دو جسم طاقتور سن وہ دو کڑیاں جوان سن وہ دو قحط سالیاں نہیں سن جناب یوسف نو خون چ سٹیا اور یوسف دا کرتا لے آ کے بابے یعقوب نو دے دیتا ہے جدوں کرتا دے دیتا ہے کہ جناب یعقوب نے کرتا کھولے آئے جدوں کرتا کھولے آئے تے کہندے نے اوے پترو کرتا تے سالم ہے کرتا تے ثابت ہے کرتا تے صحیح سلامت ہے ایک ایسا بگیاڑ ہے جیڑا یوسف کھا گیا ہے کرتا صحیح سلامت چھوڑ کے آئے ایک دوجے دے کنا چ کہندے نے حسد کرنے والے دی اکھاں دے پٹیاں مالک بن چھڈ دے سوائے حاسدی نو حسد کو کچھ بھی نظر نہیں ہوندا پھر ایک دوجے نو کہندے نے اوے کرتا نیچے پاڑیا اونوں کہندا او تو دسنا سی ہن تے گل فاش ہو گئی ہے تے بابا جی کہندے نے تسی کہو بگیاڑا کھاتا تے میرا یوسف بدر منیرا کیوں کر رہا اے کرتا سلامت تے کیوں نہیں ہویا نیرا ہن تنا بندہ حسد کرنے والیاں دی تے جانوراں دی بانڈ کرن لگائی اوے تساں کہو بگیاڑا کھاتا تے یوسف بدر منیرا کیوں کر رہا اے کرتا سلامت تے کیوں نہیں ہویا نیرا اے بگیار تہاڈے نالوں نکلیا جب سیانا اوے کرتے دا
وجئنا ببساط مزجاة وأوفي لنا الكيل وتصدق علينا. ایسی سے مصر فاقے در فاقے نے ساڈے تے صدقہ کر دے، فاقے در فاقے نے ساڈے تے صدقہ کر دے. آؤ دوستو عزیز بھائیو، میں دسنا کی چاہنا جڑے بندے حسد کرن انہاں دا انجام پیڑا ہے. انسان ہوئے جڑا پر حسد نہ کرے، انسان ہوئے جو کسی دی گڈی ویکھ کے نہ سڑے، انسان ہوئے جو کسی دی دکان چلدی ویکھ کے نہ سڑے، انسان ہوئے جے دے دل دے اندر کسی دے چنگے کپڑے ویکھ کے گلاں نہ اٹھن. آؤ دوستو بھائیو، چوتھی گل نبی پاک نے فرمایا ہے مسلمان بندہ مسلمان دے بارے بغض نہیں رکھدا. مسلمان بندہ مسلمان بھائی دے بارے کی نہیں رکھدا، کی نہیں رکھدا. اور معاشرے چ بغض پایا جاتا ہے، اور جنگ چ کنا کو بغض ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی جناب سعد بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے ہاتھ کھبے ہاتھ جوتی پڑی ہے، تازہ تازہ وضو کر کے آئے نے، قطرے پہ وضو دے داڑھی مبارک چو گر رہے نے. نبی پاک فرماندے نے میرے صحابیوں او جڑا بندہ لگا ہوندا جے جنے جنتی ویکھنا ہے اونوں ویکھ لو. اگلا دن آیا نبی پاک فرماندے نے جنے جنتی ویکھنا ہے میرے اس یار نوں ویکھ لو. تیسرا دن آیا نبی پاک فرماندے نے جنے جنتی ویکھنا ہے میرے اس یار نوں ویکھ لو. نبی پاک دے صحابی جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہتے نے میرے دل چ خواہش پیدا ہوئی اے کیڑا عمل ہے جڑا اے نبی دا صحابی کردا ہے اسی نہیں کردے. اے کیڑا عمل ہے جس دی وجہ تو نبی پاک نے فرمایا ہے اے چندی ہے دنیا دے اوپر چندی ہے. او دے گھر چلے گئے کہندے نے میں تیرے گھر کے عام کرنا چاہنا. او دے کول ٹھہر گئے نے، او دے کوئی نے زیادہ عمل بھی کوئی نہیں، اس تو زیادہ عمل جناب عبداللہ بن عمر دے نے ویکھ ویکھ کے پوچھن دے مجبور ہو گئے ہو یارا عمل بھی تیرے کوئی ایڈے نہیں جڑے اسی نہ کردے ہوئیے، پر نبی پاک نے تینوں جنتی قرار دیتا ہے. جناب نبی دا صحابی کہندا عبداللہ گل سن لے میرا ایک عمل ہے، وہ عمل ہے جدوں میں رات چار پائی تے لیٹنا میں سارے دنیا نو معاف کر کے سونا اور میں کسے دے بارے دل چ بغض نہیں رکھدا. اسی کسے دے بارے دل چ میں بغض نہیں رکھدا. ساڈا کی کام ہے منہ تے سلام کیتی جانے ہاں نالے اوہی ہاتھ منہ تے پھیری جانے ہاں. کوئی وقت آئے گا تیرے نال مکھاں گے، کوئی گل آئے گی اسی تینوں ٹکراں گے. اسی گلاں بغض دل چ رکھی رکھنے ہاں، دل پاک نہیں کردے. ایدی وجہ تو نمازاں پاک نہیں، دل پاک نہیں کردے. قرآن دی تلاوتاں دی مٹھاس ختم ہو گئی ہے، دل پاک نہیں کردے. تہجداں بیکار ہو گئیاں نے، دل پاک نہیں کردے. روزیاں دا اثر نہیں ہوندا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ پیر نال پیر ملا کے کھلوندا ہے، کندھے نال کندھا ملا کے کھلوندا ہے نماز دے اندر، اللہ جنت چ ایک محل بنا دیندے نے. نبی پاک فرماندے نے زمین تے کھلون والیاں نوں میرا مالک اعلان کردا ہے اوے نماز چ گٹے نال گٹا جوڑیا جے، پیر نال پیر جوڑیا جے، کندھے نال کندھا جوڑیا جے، میں آسماناں تو تواڈے دل جوڑ دیاں گا. میرا مالک تے اعلان کر رہے ہیں اسی نال کھلو کے بھی دل چ بغض رکھی جانے ہاں، نال کھلو کے نمازاں پڑھی جانے ہاں، دل صاف نہیں کردے. پیر ملائی جانے ہاں، دل نہیں ملاؤندے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں کسی مسلمان نوں ویکھو اونوں سلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اونوں سلام کریا کرو. تسی السلام علیکم کہو گے اللہ تانوں 20 نیکیاں دین گے، ورحمۃ اللہ کہو گے اللہ تانوں 30 نیکیاں دین گے، وبرکاتہ بھی کہو گے اللہ تانوں 40 نیکیاں دا مالک بنا دے گا. اسی کیویں نے خدا کو آ رہے ہیں اسی منہ انج کر کے لگ جائے، منہ سائڈ تے کر کے ٹپ جاندے ہیں، چہرہ ہی پھیر لیندے ہیں، لوگ ہی دوسری طرف کر لیندے ہیں. یہ بغض دی نشانی ہے. نبی پاک فرماندے نے جڑا بندہ دل
सदके करी जा, तेरी कोई नेकी भी कबूल नहीं। नेकी कबूल करवाना चाहना है, नेकी मंजूर करवाना चाहना है, ये बुग़्ज़ दिल चो कट दे, ये बुग़्ज़ को दिल चो दफा कर दे, ये बुग़्ज़ ना रखिया कर। की यार रखना किसे कोलो, अगर कोई ज़्यादती कर भी दवे उन्होंने क्या कर पाई जा तेनू रब वास्ते माफ कीता, मैं समझना मैं भी तुहाडे माशरे दा एक फर्द आ। ऐसे ऐसे बंदे हुंदे ने, ऐसी ऐसी गल कर छड़दे ने, ऐसा ऐसा सरब ला छड़दे ने कि बंदे दा दिल जख्मी हो जांदा है, पर फिर भी बुग़्ज़ ना रखिया कर, फिर भी लोगों दे बारे दिल च तकलीफ ना रखिया कर, फिर भी लोगों दे बारे दिल च हसद ना रखिया कर, वरना नेकियां तबाह हो जाणगियां। कोई जरूरत नहीं ओनू मुआनका कर, पर सलाम कर लिया कर। कोई जरूरी नहीं ओनू सीने नाल ला, पर यार सलाम कर लिया कर। इन्ना कता तालकी ना करया कर। 5वें नंबर ते नबी पाक फरमांदे ने जेड़ा मेरा कलमा पढ़ने वाला इंसान है वो दूसरे इंसान नाल कता तालकी नहीं करता, वो रिश्तेदारियां छोड़ता है, रिश्तेदारियां तोड़ता नहीं है। जे इंसान जेड़ा रिश्तेदारां नूं छोड़े, अगर इंसान लभना चाहते हो, अगर इंसान तलाश करना चाहते हो, अगर वेखना चाहते हो कि ये बंदा इंसान है, ओनू वेखो रिश्तेदारां गल खिंचदा है, रिश्तेदारियां कितनी को कनोज ने, रिश्तेदारां नूं कितना को मिलदा है। ये ते गल कोई नहीं कि बंदे दे शराने हज़ारां होण, ये ते गल कोई नहीं बंदे दे ताल्लुकात लख होण, ते सगी भैन नाल बंदा बोलदा ही ना होवे, सगी भैन नाल मरण जीन मुका होवे, सगे भाई नाल मरण जीन मुका होवे, सगे भाई नूं बंदा कह रहा होवे तू मेरे मरने परने ते नहीं आउणा, मैं तेरे मरने परने ते नहीं आउणा। ये इंसानियत नहीं, ये दगेबाजी जे, ये इंसानियत नहीं, ये कता तालकी जे। नबी पाक ने फरमाया, देखो नबी पाक फरमाते ने आयशा रज़ी अल्लाह तआला अन्हा पुछदियां ने, मेरी दुआई अम्मा जान सवाल करदियां ने, अल्लाह दे पैगंबर दसो कल दिन जो क़यामत दा होएगा तुसी मैनू मिलोगे कि नहीं मिलोगे? नबी पाक फरमाते ने आयशा दो मुकाम ऐसे होणगे जदों मैं भी तेनू छोड़ जावांगा, हर बंदा हर तो जुदा हो जाएगा। पहला मुकाम जिथे नामा अमाल तोलिया जाएगा, कोई किसी के करीब नहीं होएगा, आयशा मैं तेरे तो दूर तू मेरे तो दूर। दूसरा मुकाम है जदों पुल सरात ते उत्तों बंदे गुजरनगे, कोई किसी के करीब नहीं होएगा। नबी पाक फरमाते ने वो पुल सरात वार तो ज्यादा बरीक है, तलवार की धार तो ज्यादा तेज है। अरे बंदे थल्ले जहन्नम में, ऊपर पुल सरात है, लोगों के ऊपरों गुजरनगे, रब दे गुनाहगार रब दे पागी जहन्नम च गिर जाणगे। नबी पाक ने फरमाया एक बंदा इस तरह वो भी क्रॉस कर लेगा, अरे पुल सरात टप जाएगा। दसो जेड़ा पुल सरात टप गया कितना कामयाब हो गया। पर नबी पाक फरमाते ने पुल सरात ते क्रॉस करके एक नुक्कर ते कता ताल की सिला रहमी खड़ी होएगी, ओनू पकड़ लेगी सिला रहमी। ओ बंदिया किधर जा रहे दुनिया ते मैनू छड़ के ते कता ताल की करदा है, दुनिया ते मैनू छोड़ के कैंची चलांदा रहे, लोगों को काटण का ही काम कीता ही, जदों भी बोले दोवां नूं जुदा कीता ही, जदों भी किसी की महफल च बैठा उस महफल च लड़ाई पवाई है, जदों भी किसी की खुशी च गया वो खुशी नूं गमी च बदले है, जदों किसी के विचकार बैठे हो माशाअल्लाह सुभान अल्लाह सुलह नाल नहीं उठे, तुसी लड़ के ही उठे हो। ऐसा इंसान नहीं, इल्म कता दाढ़ी की पकड़ेगी फिर जहन्नम च सुट देवेगी। वाबिज़िल कुर्बा वल यतामा वल मसाकीन वब्निस सबील। बड़े हकूक जे रिश्तेदारां दे, बड़े अहमियत जे रिश्तेदारां दी। कोई बंदा रिश्तेदारां तो बगैर किसे खाते दा नहीं हुंदा। यार लखा होण बंदे दी कंड ते कबीला ना होवे, कदी भी कंड कच्ची नहीं रहिंदी। बाजू जितने भी मोटे होण, बाजुआं च जितनी भी ताकत होवे, इन्हां बाजुआं दे नाल खलोण वाले पाई ना होण। कदी भी बाजुआं बंदे दी जुर्रत पैदा नहीं करदियां, कदी भी मैदानां दे अंदर इन्हां बाजुआं नाल फतह नहीं मिलदियां। फतह उन्हां नूं मिलदी है
भाई बन जान। लोग वो कामयाब होंदे ने जिन्हां दी कमरां ते कबीले चढ़ जान, जिन्हां दी कंड कच्ची होवे, जिन्हां दी कंड नंगी ना होवे, जिन्हां दी कमर लावारसी ना होवे, जेदे पिछे रिश्तेदार ना होन। वो बंदा ते की कहंदे ने, की कहंदे हो सियाने बंदे हो, की कहंदे ने कि दुआ करो कल्ला ते रुख भी ना होवे। सियाने बंदे की कहंदे ने, दुआ करया करो कल्ला ते दरख्त भी ना होवे। इस तरह जादो रिश्तेदारां तो ना बचया करो, रिश्तेदारियां ना तोड़या करो। वाबिसिल कुर्बा वल यतामा वल मसाकीन। मेरे पैगंबर ने की फरमाया है, नबी पाक फरमाते ने मेरे सहाबा मुफलस बंदा केड़ा है? फरमाया सोने मुफलस होए जिहदे कोल कार कोई नहीं, मकान कोई नहीं, खान नूं रोटी पूरी कोई नहीं, काम करन नूं दुकान कोई नहीं, पलासा कोई नहीं, नौकरी कोई नहीं, बैंक बैलेंस कोई नहीं, एटीएम कार्ड ओदी जेब च कोई नहीं। सोने ओ मुफलस बंदा है। फरमाया ना ना मेरे सहाबीओ ओ मुफलस नहीं, मुफलस ते होए जेड़ा कल दिन क़यामत ते आएगा, माशर दे मैदान च आएगा। अल्लाह कहेगा आओ मेरे बंदेआ ऐ नामा अमाल सच्चे हाथ च ले जाते जाओ मेरी जन्नत है। ये जन्नत वाल जा रहा होएगा, पिछों लोग आ जाएंगे। सोने मालिका ये तेरी अदालत है, ये केड़ा पाकिस्तान दी अदालत है। एक जज एक बंदे नूं नाहिल करार करदा है, दूजा नूं अहिल करार करदा है। एक कहंदा तू इलेक्शन लड़ सकदा है, दूजा कहंदा तू नहीं लड़ सकदा। एक कहंदा तुसी मंदिर बना सकदे हो, दूजा कहंदा तुसी नहीं बना सकदे। एक बेंच कहंदा नहीं बना सकदे, दूजा बेंच कहंदा तुसी बना सकदे हो। ये कोई पाकिस्तानी अदालत नहीं ना, ये ते मेरे रब दी अदालत है। मेरा मालिक कहेगा ओए बंदिया दस की कहना है। सोनिया रब्बा दुनिया ते मेरे नाल ज़्यादती करदा रहा, सोनिया दुनिया ते मेरे ते छबर करदा रहा। मेरा मालिक कहेगा बंदिया तेरे छबर दा हक नो, और बंदा कुछ नहीं दे सकेगा, ना जमीन दे सकेगा, ना पैसा दे सकेगा, कुछ भी नहीं दे सकेगा। मेरा मालिक कहेगा दियां नेकियां इनू दे दो, नेकियां लेके जा रहे हैं। दूजा आ गया सोनियो मैनू गाना कटदा रहा है, नेकियां नेकियां इनू दे दो। तीजा आ गया लोग आउंदे जाणगे नेकियां लेंदे जाणगे, हत्ता के वक्त ऐसा आ जाएगा ये जन्नत जान वाला बंदा नेकियां दा तराजू खत्म हो जाएगा। हुण लोग अजे खत्म नहीं होए, नेकियां मुक गईयां ने पर ये अजे गुनाह नहीं मुके। इंसान बन जाओ, नेकियां थोड़ियां भी होणगियां ते जन्नत मिल जाएगी। असी सदका भी करने आ ते लोगां ते जुल्म भी करने आ, अरे लोगां तस्वीर भी फेरने आ, लोगां ते दिल भी फेरने आ। इन्हां लोग गल्लां तो बाज आ जाओ, हालात बड़े खतरनाक जे, के मामले बड़े खराब जे। नबी पाक फरमाते ने इस बंदे दियां नेकियां वाला तराजू खत्म हो जाएगा, पल्ला खाली हो जाएगा, नेकियां दी पंड मुक जाएगी। जदों नेकियां दी पंड मुक जाएगी अजे लोग हिसाब वाले पीछे लगे होंगे। मेरा मालिक कहेगा आ जाओ मैं तुहानू इंसाफ देना, हुण इन्हां दे गुनाह दे खाते पा दिओ, जितने छबर कीते होए गुनाह दे खाते पैंदे रहणगे। जन्नत जान वाला जहन्नम च डिग जाएगा, जन्नत जान वाला जहन्नम दा बालन बन जाएगा। नबी पाक ने फरमाया ए जे मुफलस बंदा तहज्जुद पढ़ के कता डाल की करदे हो, नमाज़ां पढ़ के हसद करदे हो यारो, ना लोगां दी बदगुमानी कर, ना लोगां दी जसूसी कर, ना लोगां नूं तोड़िया कर, ना लोगां दे बारे हसद करया कर, जोड़िया कर, एहतराम करया कर, इज्जत दिया कर, छोटे होते शफकत करया कर, माल लुटाया कर, लोगां नूं करीब लाया कर, रिश्तेदारां दे विचार पिया कर, उन्हां नूं करीब करया कर। औलाद दोस्तों भाइयों आखिरी गल जेड़ी मैं आयत तलावत कीती है, इन्हां हकूकां दे विचों पहला हकूक मेरे रब ने जो बयान फरमाया है, अल्लाह फरमाते ने वअबुदुल्लाह वला तुशरिकू बिही शैया व बिल वालिदैनि व बिल वालिदैनि इहसाना। ये आयत मुबारक सूरह निसा च अल्लाह औरतां वाली सूरत
مردوں کا حق نہیں، عورتوں کا بھی حق، عورتوں بھی پورا پورا حق ہے، قطع تعلقی نہ کرن، حسد نہ کرن، جاسوسی نہ کرن، غیبت نہ کرن، چغلی نہ کرن، بدگمانی نہ کرن، اے عورتوں کا بھی حق ہے۔ اور پہلا تے آخری حق، آؤ گل مکا دیا، 2 منٹ لگ جان گے، گل سن لو۔ نبی پاک فرماندے نے پہلا تے آخری حق وہ میں اپنے والدین دا حق۔ نبی پاک فرماندے نے حقوق العباد دے وچوں سب تو پہلا حق تواڈے والدین دا حق ہے۔ اگر بندہ ماپیاں نال سید انسان ہے، وہ کادا انسان ہے جس تو دا بڑھا باپ تنگ ہوے، جنگ بازار دے پاسیوں مضافات تو آنے والوں، وہ کادا انسان ہے جس تو دی بڑھی ماں تنگ ہوے۔ نبی پاک فرماندے نے ایک پاسے 70 ولی دعا کرن، ایک پاسے تیری ماں دعا کرے، اور اللہ تیری ماں دی دعا نو پہلے سنتا ہے۔ نبی پاک فرماندے نے اگر باپ دعا کرے، باپ تے رب دے درمیان کوئی پردہ نہیں ہوندا، اگر باپ دعا کرے کوئی پردہ نہیں، اللہ ڈائریکٹ دعا سن لیندے نے۔ نبی پاک نے فرمایا جس دلوں دے ماں باپ دکھی نے، درارشا دے او دا رب دکھی ہے، جس دے او دے ماں باپ ناراض نے، عرش تے بیٹھن والا رب بھی او دے نال ناراض ہے۔ جدے ماپے ناراض، او دی دنیا تباہ، او دی آخرت تباہ، وہ کاتا انسان ہے۔ وہ لیلۃ القدر دے اندر بھی مدعا زمین تے پہ کے معافیاں منگے، وہ ننگ رگڑ رگڑ کے معافیاں منگے، وہ لوگاں دے مال نچھاور کر دے وے۔ اگر والدین سکھی نہیں تے دنیا تے کوئی عبادت قبول نہیں۔ نبی پاک فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، نیکی کر والدین نال، احترام کر والدین دا، محبت کر والدین دی۔ یہ ویکھ لو ایک وقت ہوندا ہے بابا جوان ہوندا ہے، بچے چھوٹے ہوندے نے، باپ گھر آوندا ہے، چھاپر امباں دا پھڑیا ہوندا ہے، بچے پیراں نوں چمڑ جاندے نے، اودوں کہندے نے ابا میرا ہے، دوجا بھی جفا ماردا کہندا ابا میرا ہے، ایک ادھروں بھج کے آ کے چھاپر نوں چوٹ ہوندا کہندا نہیں نہیں ابا تے میرا ہے۔ اج ابا بڈھا ہو گیا، چھاپر ہاتھ تو خالی ہو گیا ہے، اج کہندے نے ابا تیرا ہے، وہ کہندا ابا تیرا ہے، وہ کہندا ابا تیرا ہے۔ کل جدوں ہاتھ وچ چھاپر سی، پیسے سن جیب چ، اودوں کہندے سن ابا میرا ہے۔ اج پیسے مک گئے، باپ دی کمر جھک گئی، اج باپ کنگال ہو گیا، اج دوائیاں دے پیسے نہیں، اج وہ کہندا ابا تیرا ہے، وہ کہندا ابا تیرا ہے، وہ کہندا ابا تیرا ہے۔ دسو انہاں نوں انسان آکھاں، وہ جہاں باپ چوک تے کھلو کے لوگاں تو خیرات منگے، وہ جہدی ماں صدقے دے پیسے لے کے دوائیاں کھائے، وہ جہدی ماں زکات دے پیسے دی متلاشی ہوئے، وہ جہدی ماں بھیک منگ لے، جہدی ماں دنیا دے دامن دراز کر لے، وہ یارو کادی وہ انسانیت ہے، کادا وہ انسان ہے، کادا وہ فرد ہے، کادا وہ بشر ہے، وہ انسان نہیں، وہ جانور ہے۔ وہ جانور بھی ماما دا حیا کرتے ہیں، جانور بھی اپنے والدین نال محبت کرتے ہیں، وہ ایسا بدبخت جانوراں تو بھی بدتر ہے۔ وَبِالْوَالِدَيْنِ ذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ۔ آخری گل سنو تے بات مکا دیا۔ نبی پاک فرماندے نے جڑا بندہ والدین نال محبت نہیں کردا، اللہ دی قسم اے معاشرے تے دکھ جے، عیداں تے بیویاں دے دو دو تے تین تین سوٹ، ماں باپ دا ایک بھی سوٹ نہیں، اپنے بچیاں دے جوتے خرید دے ہو، کدی ایک جوتا باپ دا بھی خرید لیا کرو، ایک جوتا ماں دا بھی خرید لیا کرو۔ میں اگلی گل کراں جس تو تہاڈا ٹائم تھوڑا جہا زیادہ لیا ہے۔ نبی پاک فرماندے نے ایک باپ ہوئے جہدے کمر دی ریڑھ دی ہڈی چوں پیدا ہوئے ہیں، ایک ماں ہوئے جنہیں تینوں جنم دیتی ہے، ایک باپ تیرا اور بھی ہے، ایک ماں تیری اور بھی ہے جنہیں تینوں کلمے دی بنیاد تے اپنی بیٹی نکاح دے دیتی ہے۔ اپنے باپ دے کپڑے خریدتے ہو، ایک سوٹ سسر دا بھی خرید لیا کرو، اپنی ماں دے کپڑے خریدتے ہو، ایک سوٹ اپنی ساسو ماں دا بھی خرید لیا کرو۔ وہ اے بھی ماں جے، اینوں بھی اسلام نے ماں آکھیا ہے۔ وہ کادا انسان ہے جڑا سونے دا گرے بال پکڑ لے، وہ کادا انسان ہے جدی
सुनावन ते बेटा चलद कबूली माँ प्यो ताई छिड़की नाई माँ प्यो ताई छिड़की नाई ना धबकिया लावी मारी करके खिदमत तापे हदारी ते दिल ना ठारी माँ प्यो जिंदा चसते पाई ते रहमत ठाठा मारे प्यारे माँ प्यो की खिदमत करके ते जन्नत लैन वो नज़ारे वो पूछ यतीमा को लो जाके ते माँ प्यो मारे जिनान दे दर दर रोल दे तके खाम दे ना सर पैर उनाम दे तन मन नंगा कोई नहीं पूछदा तन मन नंगा